الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز حضرت پاک پڑھیے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا نبی اللہ. گونج پا دیجئے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. اللہ رب العزت حمد و ثنا و بعد آقا انعام مدنی تاجدار روز محشر کے والی قائد الانبیاء حبیب کبریاء شرف روز جزا نبی مکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات مصدر کائنات جانی کائنات بلکہ جانی جہانی کائنات شب اسراء برہا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم آنی پاک بارگاہ اندر حدیعہ درود الصلاة والسلام رضی اللہ اجدہ کی پکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم تو ہڈے سلاکہ چکالیاں شریف کی سرزمین پہ انقاد پذیر ہے. دعا ہی اللہ کریم ان حالاتاں دا صدقہ جڑی راتاں تو ہڈے تے میرے آقا نے گارے سور اور گارے حرا دے اندر گزاریاں. اللہ کریم اس رات دا صدقہ جس رات دی صبح مکملی والے اپنی ماں دی گودی اندر تشریف لائے. اللہ کریم اج دی رات اپنی پاک بارگاہ اندر منظور و مقبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے. میں بہت مشکور ہوں حاضرین علاقہ دا، بالخصوص عزت امام محترمی و مکرمی جناب محمد فیصل شہزاد صاحب اصل سکہ شاپ والے، آپ دا میں بہت مشکور ہوں کہ جنہاں دی مرفت نال میں آپ احباب دے سامنے حاضر ہوں. دعا ہی اللہ کریم سمجھا ہونا حاضر ہونا اللہ قدم با قدم نیکیاں دے ذخیرے عطا فرمائے. آئی دی نفل پاک دی زینہ دی عزت امام محترمی و مکرمی مقرر شعلہ بیان خطیب پاکستان حضرت علامہ مولانا قاری محمد اشرف چشتی صاحب دامت برکاتم القدسیہ اور مفکر اسلام سرمایہ سنت مجاہد سنت حضرت علامہ مولانا
حافظ محمد بلال جلالی صاحب دامت برکاتم القدسیہ زیدہ مجد ہو زیدہ شرف ہو زیدہ اقبال ہو اور بھی جتنے دیگر علماء کرام تشریف فرمانا میں فردن فردن نام تو واقف نہیں میں تے نام تو واقف نہیں پر زہرا دا بابا سارے ہم جان دا اور میں بہت مشکور غوثیہ مینار کمیٹی آپ نے ہر عقیدے میں بہت مشکور ہیں اللہ کریم اپنے پیارے حبیب دا صدقہ سب دی حاضری اپنی پاک بارگاہ اندر منظور و مقبول فرمائے دوران خطبہ جنہی میں آیت مقدسہ پڑھنے دا شرف حاصل کیتا ہے پروردگار عالم نے ارشاد فرمایا فرمایا کہ اے محبوب لب کھولو تے مٹھر جا بولو ان کنتم تحبون اللہ فرمایا کہ جڑے اللہ دے نال محبت کرنا چاہتے ہیں اللہ دے نال پیار کرنا چاہتے ہیں جڑے اللہ نو اپنا دوست بنانا چاہتے ہیں اللہ نے شرط یہ نہیں رکھی کہ وہ نماز پڑھن تو میں دوست بنا گا یا زکات دیں تو میں دوست بنا گا اللہ نے یہ نہیں فرمایا کہ حج ادا کرن تو میں دوست بنا گا بلکہ خالق کائنات نے ارشاد فرمایا فاتبعونی فرمایا محبوبہ جڑا تیری اتباع کرے گا جڑا تیری فرما برداری کرے گا اللہ نے فرمایا یحببکم اللہ کملی والا جڑا تیری تابعداری کرے گا اللہ نے فرمایا محبوبہ پھر میں اعلان کرنا کہ میں رب آپ خود نال پیار کراں گا فرمایا پھر میں میرا پیار نہیں کرنا فرمایا بھیا غفر لکم ذنوبکم خالق کائنات نے ارشاد فرمایا کہ میں اس نال پیار بھی کراں گا تو میں اس ساری زندگی دے کالے گناہ تھے اپنی رحمت کی چٹی چادر ڈال کے تو میں سارے زندگی دے گناہ ہی معاف فرما دےواں گا فرمایا اللہ غفور الرحیم اللہ نے فرمایا کہ میں بخشن والا تے مہربان ہاں خالق کائنات نے ارشاد فرمایا محبوبہ جڑا تیرے نال پیار کرے گا جڑا تیری فرما برداری کرے گا جڑا تیری اتباع کرے گا اللہ نے فرمایا محبوبہ جڑا تیرے نال پیار کرے گا پھر میں آپ رب او دے نال پیار کراں گا بلکہ اللہ نے فرمایا محبوبہ میں مقدی مقا دیواں کملی والیا جڑا تیرا ہو جائے گا پھر میں رب آپ او دا ہو جاواں گا جڑا سنیا تیرا ہوئے گا میں آپ رب او دا ہو جاواں گا جنہاں نو اللہ دے قرآن دی سمجھ آئی ہو تھوڑا جا بولو سبحان اللہ میں پچھلے دفعہ آیا سا لیکن سانو اندر چھڑ کے نہیں گیا بھئی جڑا کملی والے دا غلام حضور دا نوکر ہے وہ بولے سبحان اللہ عارفان دے سلطان عمدہ الکاملین حضرت صفی سلطان باہو رحمت اللہ تعالیٰ نے آپ نے اس سے ہی آیت پاک کا ترجمہ فرمایا بھئی سننا چاہتے ہو تو تھوڑا جا بولو سبحان اللہ جلدی جلدی تسی سوروے چاہ جاؤ جب تسی سوروے چاہو گے انشاءاللہ میں آپ پہ سوروے چاہ جاؤں گا جنہا حضور دا غلام کملی والے نہ پیار کرتا ہوں بولے سبحان اللہ میں دعا کرنا یا اللہ جڑا سارے کو اچھا سبحان اللہ بولے یا اللہ انہوں ایسے سال اپنے ابو دے نال حج کرنے دی توفیق عطا فرما یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ بولے یا اللہ وہ ایسے مہینے اپنی امی دے نال عمرہ کرنے دی توفیق عطا فرما یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ بولے اج رات اپنے گھر جائے چار پائی تے جا کے لیٹے اکھ لگے تے خواب دے وچ زہرا دا بابا یا جاوے یا اللہ تیرا جاندا کچھ نہیں یا اللہ تیرا جاندا کچھ نہیں جڑا ہاتھ بلند کر کے اس تو اچھا سبحان اللہ بولے یا اللہ وہ اج جاگ دے محفل وچ کملی والے دی زیارت نصیب سبحان اللہ ماشاءاللہ ہن کام نے تھی رکھیا جو اونچا بولو سبحان اللہ تے حضرت سلطان اللہ علیہ پیر فرماتے ہیں نا ربی عرش Yeah.
اللہ نے فرمایا محبوبہ جڑا تیری تابعداری کرے گا، اج میرا موضوع بھی عشق مصطفیٰ ہی ہے، اج میں تمہیں کملی والے دا عشق سنانا میں۔ ایک دن میرے کریم آقا مسجد نبوی دا اندر تشریف فرما، صحابہ اکرام دا جمعہ غفیر تے میرے کریم آقا مسجد نبوی دا اندر تشریف فرما تے ایک پینڈو حضور دی بارگاہ چاہیا، کملی والے دی بارگاہ وچ ایک پینڈو آیا، ایک ہیرا بھی حضور دی بارگاہ وچ آیا تے آ کے عرض کردا مذاق دے لینا والیا کملی والے ذرا دسو تے صحیح قیامت کدوں آوے گی؟ محبوبہ ذرا دس دے کہ قیامت کدوں آوے گی؟ تو میرے کریم آقا نے فرمایا کملی والیا، میرے کریم آقا کملی والے نے فرمایا آن والیا بیٹھ جا نماز پڑھتا ہے تے نماز تو بعد پوچھی کہ قیامت کدوں آوے گی؟ ان جو گالیاں دے رہنے والے سچی گل کریا جی، کوئی انہوں قیامت کا کیڑا خوف تے کیڑا ڈارے جنہیں کملی والے پیچھے نماز پڑھ لئی دے، انہوں قیامت کا کیڑا ڈارے جنہیں حضور پیچھے نماز پڑھ لئی۔ جدو نماز تو فارغ ہوئے نا تے اس طرح ہاتھ بلند کر کے عرض کرتا کملی والے ذرا دسو قیامت کدوں آوے گی؟ تے میرے کریم آقا نے فرمایا آن والے قیامت واسطے کچھ اکٹھا کر کے رکھے آئی۔ عرض کی تھی کملی والے میں پینڈوں ماں سونیا بھی وہ سادہ کر کے ذرا سمجھاؤ نا کملی والے تے میرے کریم آقا نے فرمایا کوئی عمل پلے ہیں کوئی نمازاں پڑھیاں نے کوئی روزے رکھے نے کوئی زکاتاں دیدیاں نے تے اس طرح پینڈو ہاتھ جوڑ کے عرض کرتا کملی والے سونیا عملاں تے مان کوئی نہیں پر ایک چیز تے میں بڑا ہی مان کرنا ماں۔ میرے کریم آقا نے فرمایا آن والے دا سو کتنی چیز ہے؟ عرض کی تھی مذاق دے رہنا والے میں ایک چیز تے بہت ہی مان کرنا تے میرے کریم آقا نے فرمایا آن والے دس تے صحیح ہنو سپیٹو دی گل سنو۔ میرے کریم آقا نے فرمایا آن والے ذرا دس تے صحیح ہو کری چیز عرض کی تھی مذاق دے رہنا والے عملہ تے مان کوئی نہیں، عرض کی تھی کملی والے روزیاں تے مان کوئی نہیں، عرض کی تھی کملی والے زکاتاں تے مان کوئی نہیں، سونیا عملہ تے مان کوئی نہیں پر ایک چیز تے بڑے مان کرنا میرے آقا نے فرمایا آن والے دسو کیڑی چیز ہے؟ عرض کی تھی کملی والے میں اللہ دے رسول نال پیار کرنا، عرض کی تھی مذاق دے رہنا والے اللہ دے رسول نال پیار کرنا باج میرے آقا نے فرمایا صحابہ عرض کی تھی مذاق دے رہنا والے حکم ہی ہوے فرمایا صحابہ جڑا دنیا میں جنہاں نال پیار کرے گا او قیامت والے دن دے نال ہوے گا۔ سارے صحابہ کملی والے دا فرمان سن کے مسکرا رہے میرے آقا نے فرمایا صحابہ تانوں کی ہویا ہے؟ عرض کی تھی کملی والے ساری زندگی تہاڈا چہرہ ویکھدیاں گزردی پئی ہے، عرض کی تھی مذاق دے رہنا والے سنیا قدماں وچ بیٹھیا زندگی گزردی پئی ہے اج تک انہیں خوشی نہیں ملی۔ میرے آقا نے فرمایا صحابہ تہاڈے واسطے خوشی ہو رہی ہو، عرض کی تھی کملی والے اسی تہاڈے نال پیار کرنے میرے آقا نے فرمایا صحابہ جے تسی میرے نال پیار کرنے پھر دنیا وچ بھی تسی میرے نال رہو گے، اے ہو جے کوثر تے بھی میرے نال رہو۔ سنیا اسی تہاڈے نال پیار کرنے ہیں تے میرے آقا نے فرمایا صحابہ جو تسی میرے نال پیار کردے ہو نا پھر دنیا وچ بھی تسی میرے نال رہو گے تے قیامت والے دن بھی تسی میرے نال ہی رہو گے۔ اس حدیث پاک کا بھی ترجمہ حضرت سلطان باؤ نے فرمایا ہے، جے سننا چاہتے ہو تو تھوڑا جا بولو سبحان اللہ۔ میں شروع آیا تو تہاڈا اے حال ہے تے بعد وچ کی جگہ جب میں بڑا لمبا ٹائم دیتا گیا ہلے تو میں شروع ہو رہا تے تہاڈا اے حال ہے تے گھڑی نوں تے تانوں سبحان لگانا تے تساں بس میرے کر کے سبحان دینا تے اور جڑا کملی والے دا غلام ہے ذرا مسکرا کے بولے سبحان اللہ۔ تے حضرت سلطان العارفین فرماتے نے بے بسم اللہ
دا ایڈے پسارا ہوں میں قربان اونا تھی باغو جنا ملیا نبی سہارا ہو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، کربلا کا شاہ حسین، یا حسین یا حسین، کربلا کا شاہ حسین، یا حسین یا حسین، کربلا کا شاہ حسین، یا حسین یا حسین، اک دی ٹھنڈک دل دا چین، یا حسین یا حسین، اک دی ٹھنڈک دل دا چین، یا حسین یا حسین، اک دی ٹھنڈک دل دا چین، یا حسین یا حسین، سیدی مرشدی، یا نبی یا نبی، سیدی مرشدی، یا نبی یا نبی، سیدی مرشدی، یا نبی یا نبی، غلام ہے غلام ہے غلام ہے رسول کے عرض کی تھی مازاق دے لینا والے اسی کو حاضر اور تیار کرنے ہیں میرے کریم آقا نے فرمایا صحابہ جب تسی میرے نال کر دیو نا پیار تو پھر میں محمد آپ تو ہاڈے نال پیار کرنا ماں ایک کتنا صحابہ کملی والے نال پیار کر دیں آج میں عشق مصطفیٰ سنانا ہے ایک دن میرے کریم آقا حضور نے پچھنے لگوائے تھے کملی والے دا خون مبارک نکل رہا تو میرے حضور نہ خون نو ایک پیالے دے اندر جمع فرما رہے تو جمع فرما کے نا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ نے آپ نے فرمایا کہ عبداللہ عرض کی جی کملی والے حکم ہوئے فرمایا عبداللہ میرا خون والا پیالہ لے جا تو جائے نمی سے پاک جگہ پہ رکھ گیا ادھر حضرت عبداللہ بن زبیر نے اس طرح نا خون والا پیالہ پکڑیا چلتے چلتے ویران جگہ کہہ دے اپنے بائیں بائیں دیکھ دینے پاک جگہ کیڑی ہے جتھے میں حضور دا خون رکھا حضرت عبداللہ بن زبیر فرماتے اچانک اندر عشق دی حروف اٹھی آواز آئی کہ عبداللہ حضور نبی دا خون تے کسے پاک جگہ تے رکھے او کملی والے دا خون پی جا تیرے دل نال بڑی پاک جگہ کیڑی ہے تیرے دل نال بڑی پاک جگہ کیڑی ہے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے خون والا پیالہ اس طرح لبنا لگایا تے حضور دا خون پی دیتا تے خون پی کے نا چلتے چلتے کملی والے دی بارگاہ وچ آئے میرے کریم آقا نے فرمایا عبداللہ ذرا دس میرا خون کتھے رکھیا تھی تے ہاتھ جوڑ کے عرض کی کملی والے آ سونیا چھپاواں او دے پہنچ نو پتہ نہ ہوے اے دلاں دے حال جانن والے آ میرے کریم آقا نے فرمایا عبداللہ دس تے سے خون کتھے رکھیا تھی عرض کی سونیا جتھے او دا مقام سی میں اوتھے رکھ آیا ماں تے میرے کریم آقا نے فرمایا عبداللہ ذرا دس تے سے میرا خون کتھے رکھیا عرض کی آواز آ کے میرا والیا میں خون بھی بتاوے میرے آقا نے فرمایا صحابہ عرض کی آواز آ کے میرا والیا حکمیوں میں میرے آقا نے فرمایا صحابہ سارے اکٹھے ہو کے میری بارگاہ وچ آ جاؤ سارے صحابہ اکٹھے ہو کے کملی والے دی بارگاہ وچ آ گئے میرے آقا نے فرمایا صحابہ کسے ٹردا پھردا چلدی ویکھنا ہے عرض کی آواز آ کے میرا والیا وی خواب وانگ میرے آقا نے فرمایا صحابہ کسے ٹردا پھردا چلدی ویکھنا ہے او میرے عبداللہ بن زبیر نو ویکھ سکدا کسے ٹردا پھردا جنتی ویکھنا تے میرے عبداللہ بن زبیر نو ویکھ سکدا وے اج لوگ اڈیاں چک کے کہندے نے کہ نبی دے ماپیاں نے کلمہ نہیں پڑھیا نعوذ باللہ اج لوگ اپنی کتاباں دے وچ حضرت دی تحریر کردے نے کہ نبی دے ماپیاں نے کلمہ نہیں پڑھیا نعوذ باللہ استغفر اللہ جو گالیاں شریف دے رہن والے میری ساری تقریر ایک پاسے تے اے جملہ ایک پاسے لوگ کہندے نبی دے ماپیاں نے کلمہ نہیں پڑھیا معاذ اللہ استغفر اللہ ایمانداری دی گل کریا جے جتیاں رگاں وچ آ جائے نبی دا خون ہے او تے ہو گیا جنتی جتیاں رگاں وچ آ جائے نبی دا خون او تے ہو گیا جنتی انہاں ماپیاں دی کی شان ہوے گی جنہاں دا خون نبی دیاں رگاں وچ دوڑدا پیا وے انہاں ماپیاں دی کی عظمت ہوے گی جنہاں دا خون حضور دیاں رگاں وچ دوڑدا پیا وے اس حدیث پاک دا ترجمہ حضرت بابا بلے شاہ نے فرمایا وے جے سننا چاہتے ہو تو تھوڑا جا بولو سبحان اللہ آج میں بغیر فرمائش تو سنا رہا تو تھوڑا جا بولو سبحان اللہ اس رات دے بابا بلے شاہ فرمانے مشکی کری دے صدا
صحابہ کرتے ہیں کملی والے نال وہ کتنا کو صحابہ پیار کرتے ہیں کدے میرے کریم آقا مسجد نبوی دے اندر بیٹھے حضرت صحابہ کرام دا جمعے کثیر تے ایک بوڑھی مائی مسجد دے اندر آئی ہاتھ دے وچ نا چادر پکڑی اس طرح چادر پکڑ کے نا تے عرض کر دی یا رسول اللہ میں اپنے ہاتھ دے نال چادر پکڑ کے لے کے آئی ہوں تے کملی والے ذرا تحفہ قبول فرما لو تے میرے کریم آقا مسکرا کے مائی دے چھٹے بندوں دیکھ کے فرمایا مائی پیا میں تیرا تحفہ قبول کرنا ماں ادھر میرے کریم آقا نے مائی کو چادر پکڑی نا تو حضور چادر لے کے حجرے مبارک دے اندر گئے تو میرے کریم آقا اس چادر دا تامد بن کے صحابہ دے مجمع وچ آئے جدو صحابہ دے نگاہ کملی والے دے چھٹے تے پئی نا تے صحابہ تے پہلا بھی یہی کہندے سن کہ دم ارا قبلہ ولا بعدہ مثلہ سونیا نہ کوئی تیرے تو پہلا تیرے ورگا ویکھیا وے تے نہ کوئی تیرے تو بعد تیرے ورگا سونا ویکھنا وے اے تے صحابہ دا پہلا ایمان ہی سی جدو میرے کریم آقا نے تامد بنیا نا چادر دا تے سارے صحابہ چادر ولوں ویکھ کے عرض کرتے نے کملی والے تسی تے مجھے بڑے سونے ہو پر کملی والے دی چادر بھی بڑی سونی لگ رہی ہے کملی والے تامد بھی بڑا سونا لگ رہا ہے ایک صحابی صدیق دی مدینہ وچوں کھڑے ہوئے تے کھڑے ہو کے نا تے ہاتھ جوڑ کے عرض کیتی مذاق تے نینا والے تامد بڑا ہی پیارا ہے بڑا ہی سونا تامد بنیا میں پر کملی والے جے کدی چادر مینوں عطا کر دیو نا سونیا تہاڈا تے جاندا کچھ نہیں تے میرا کام بن جاندا تے ایک صحابی سلوات کو پڑھ کے اس طرح ہلایا تے فرمان لگے علی ہن نبی نے پہلی دفعہ تامد بنے تے تو چادر مانگ رہا میں تے ادھر صحابی بندوں دیکھ کے فرمان لگے موڑ نہیں تینوں کی پتہ ہوگا میں چادر کیوں مانگ رہا ماں ادھر سے ابا کچھ کہنا ذرا دستے سے چادر کا دے واسطے مانگ رہا میرے کریم آقا دیوار کا ویسے ابھی عرض کر دینے کملی والے چادر عطا کر دیو میرے کملی والے حجرہ مبارک دے اندر گئے میرے آقا نے تامد اتاری دوسری چادر بن کے لیا کے چادر لپیٹ کے صحابی نو عطا کی تھی ادھر سے ابھی کدے چادر بنا ویکھدا وے کدے کملی والے دے چہرہ ویکھدا وے ادھر سے ابا پوچھنا نے چادر کا دے واسطے لئیے اکھاں وچوں آنسو لگ پے رو کے فرما لگے صحابہ میں چادر ایویں نہیں منگ رہا میں چادر اس واسطے نہیں وے جب میں دنیا کو چلا جاواں گا اس چادر دا کفن لے کے جاواں میں اس چادر دا کفن لے کے جاواں گا ادھر چادر نو ویکھ لے ادھر نبی دا چہرہ ویکھ دے کملی والے دا چہرہ ویکھ کے کہندے نے صدا وصدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ جتے ہوں غریباں دا گزارا یا کتنا پیار سے صحابہ کرتے ہیں ایک دن میرے کریم آقا جدو بلکہ حضور نے مکہ تو مدینے ہجرت فرمائی نا تے کافی صحابہ کرام مکہ تو مدینے چلے گئے تے بعض صحابہ کرام کچھ وجوہات معاملات کی وجہ تو نا مکہ ہی ٹھہر گئے جدو صحابہ کرام مکہ ٹھہرے نا ادھر مکہ ٹھہرے صحابہ کرام کو نا ہاں دے وچ ایک صحابی رسول نے جنہاں دا نام ہے حضرت جندم بن زمرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ہی مکہ ٹھہرے جدو وقت گزرتا گیا نا دن گزرتے گئے تے آپ بڑے پریشان ہو گئے کہ کملی والے دی تدبید نہیں ہو رہی تے بڑے پریشان ہیں تو یارو پریشان کیوں نہ ہون جنہ دی صبح کملی والے دے چھلے تے ہوندی سی اور جنہ دی عید حضور دی عید ہوندی سی ادھر حضرت جندم بن زمرہ دی نے بھی رونا رات بھی رونا ایک دن نا بیٹے اکٹھے ہو کے تے باپ دے قریب آئے کہ آگے کہنے لگے ابا جی کیوں رو رہے ہو دن بھی رو رہے ہو رات بھی رو رہے ہو تو ذرا بچاتے دسو تے آپ فرمان لگے بیٹا میں ہر وقت کملی والے دی یاد آندی دے آپ نو اتنا شدید بخار ہو گیا کہ بولیا بھی نہیں جا رہا تے بیٹے چارپائی دے قریب آ کے کہنے لگے بابا جی بڑا بخار چڑھ گئے تے بابا جی فرمان لگے بیٹا مینوں لے چلو مکے تو باہر لے کے چلو تے پتر بول کے کہنے لگے ابا جی اس حالت وچ اسی تہانوں کتھے لے کے جائیے
تے باپ بول کے کہنے لگا مینوں کدھر ہور نہ لے جاؤ، مینوں کملی والے تے مدینے پاک لے کے چلو، مینوں حضور دے قدماں دے وچ لے کے چلو۔ ادھر بیٹے نے چار پائی باپ دی اٹھا لی، ادھر جندو من زمرہ نے مدینے والے منہ کر لیا، نالے روئی جا رہے نے، نالے بول بول کے کہندے نے جنے درد دتا او دے دے دوا، میں مریض ہوا طبیب ہوے، جنے درد دتا او دے دوا، میں مریض ہوا طبیب ہوے، جن نکلے یاری دے قدماں وچ، جد نکلے یار قریب ہوے۔ کسان نال روز کرتے ہیں، بلکہ انہوں فرمائشاں آ رہی ہیں کہ جی سانو فرمائشاں سنیں، چل میں جلدی جلدی سنا دیاں گا۔ ادھر حضرت جندم بن زمرہ انہاں دی دل دی فرمائش یہ سی کہ جدوں جان نکلے تے کملی والے دے قدماں دے وچ ہوے۔ اتنا پیار صحابہ کرام کملی والے نال کردے نے، او کتنا کو پیار ہے تے صحابہ کرام دا پیار کر تانوں میں بچیاں دا پیار سناواں تے تسی حیران رہ جاؤ کہ اس وقت دے بچے جنہاں کو کملی والے نال پیار کردے نے۔ ایک دن میرے کریم آقا مسجد نبوی دے اندر آ رہے تھے، دیکھے سامنے چھوٹے چھوٹے بچے کھیل رہے ہیں۔ میرے کریم آقا نا بچے دے قریب تو گزرے تے میرے کریم آقا ایک بچے دے سر تک پیار دیتا۔ وہ بچہ جدو جوان ہویا نا تو وہ بال کتنے بڑے کہ پیروں تک بال جا رہے ہیں۔ کسے پوچھا کہ اتنے بڑے بال کیوں رکھے نے؟ تے بول کے فرمان لگے اس واسطے رکھے نے کہ بچپن وچ مدینے دی گلی وچ میں کھیل رہا سا تے کولوں حضور گزرے تے پیار دے نال میرے سر تے ہاتھ رکھیا ہے تے جدوں دا ہاتھ میرے سر تے آئے میں اودوں تو بعد وال ہی نہیں کٹوائے، کیونکہ انہوں نے ہاتھ کملی والے دا لگ گیا ہے نا، اس واسطے میں وال ہی نہیں کٹوائے۔ میرے کریم آقا نال بچیاں نال پیار کردے ہیں، جو بچے میرے کریم آقا نال پیار کر رہے ہیں۔ ادھر حضور مسجد نبوی دے وچوں باہر نکلے تے سامنے چھوٹے چھوٹے بچے کھیل رہے ہیں۔ ایک بچہ دوسرے بچے نو کھونی مار کے کہنے لگا آؤ ایک ساڈا کملی والا آ گیا ہے۔ ایک بچہ دوسرے بچے نو کھونی مار کے کہنے لگا آؤ ایک ساڈا کملی والا آ گیا ہے، آؤ ایک ساڈا کملی والا آ گیا، بولو آؤ ایک ساڈا کملی والا آ گیا ہے۔ ادھر بچے نے دوڑا لگا دینے نہ بول بول کے کہنے لگے کہ ساڈا کملی والا آ گیا، آؤ ایک ساڈا کملی والا آ گیا ہے، آؤ ایک ساڈا کملی والا آ گیا ہے۔ ادھر بچے دوڑ دے نے نالے کہنے لگے کہ ساڈا کملی والا آ گیا ہے۔ انہاں بچیاں دے وچ ایک یہودی دا بچہ بھی ہے، نالے دوڑدا جا رہا ہے، نالے کہندا ویکھو کملی والا آ گیا۔ یہودیاں دا بچہ بھی دوڑدا تے نالے کہندا ویکھو ساڈا کملی والا آ گیا ہے۔ اس یہودیاں دے بچے نوں اتنا پیار لگا، کملی والے دا عشق اتنا لگا۔ ہن دوپہر وقت آ کے نا تے صحابہ دے دروازے کھٹکھٹانے تے صحابہ نے دروازہ کھول کے فرمایا پتر کدھر آیا میں؟ تے بچہ بول کے کہتا اپنے بچیاں نوں بلاؤ تے میں ذرا کھیلنا میں۔ تے صحابہ فرمانے پتر دوپہر ہے تپتی دھوپے تے جاؤ اپنے گھر آرام کرو، انہاں دے آرام ختم ہو جاندے جنہاں نوں عشق لگ جاوے، انہاں دی راتاں بھی جاندیاں نے تے انہاں دے آرام بھی ختم ہو جاندے جنہاں نوں عشق لگ جاوے۔ اس واسطے تے بابا بلے شاہ فرماندے عشقیا ادھر بچہ مسجد نبوی دی دیوار دے نال بیٹھا تے میرے کریم آقا جدوں مسجد نبوی دے اندر آئے نا تو حضور اپنے نالین مبارک اتار کے مسجد نبوی دے اندر گئے
وہ یہودی دے بچے میں حضور دے نگانے مبارک نو کھڑ کے نا اس طرح اٹھا کے تے اپنے سینے نہ لگا لے ادھر حضور نو وضو کرا لیا ادھر یہودیاں دا بچہ کملی والے دا اچھی نہ دیکھ دا میرے کریم آقا ایک دن مدینے دی گلی دے وچ دیکھیا نا تے بچے کھیل رہے ہیں پر یہودیاں دا بچہ نظر ہی نہیں آیا ایک دن گزریا پھر دوسرا پھر تیسرا دن گزریا تے میرے کریم آقا صحابہ نو فرماندے صحابہ ذرا دسو تے صحیح میرا یار کتے دے یار کہتے ہیں وقت تک مقدرہ والا بچہ جنہوں کملی والے آپ فرما رہے ہیں کہ میرا یار کتے دے جاگ کرے پیار کملی والے نال تے رب کرے پیار کملی والے نال تے کہتے ہیں وقت تک مقدرہ والا بچہ جنہوں نال آپ کملی والے پیار کر رہے ہیں میرے کریم آقا نے فرمایا صحابہ دسو میرا یار کتے صحابہ رضی اللہ عنہ یا رسول اللہ جو 3 دن گزر گئے نے کملی والے وہ بیمار ہے تے میرے کریم آقا نے فرمایا صحابہ ہن نماز پڑھ کے نا تے اودی خبر لے کے آنا تے نالے اونوں دس کے آنا میں کہ تو بے لجیاں نال نہیں لائی تو اللہ جپالا نال لائی دے نالے اونوں دس کے آنا کہ تو اللہ جپالا نال لائی دے ادھر میرے کریم آقا نے نماز پڑھائی صحابہ کرام دے نال چلدے چلدے نا یہودی دے گھر ول جا رہے تے ادھر بچہ آخری سنگ سا تے اپنی ماں دی گودی وچ سر رکھیا تے ماں نوں کھول کے کہن لگا اماں جی جلدی کرو جاؤ میرے محبوب نو بلا کے دے آؤ بھئی ادھر ماں سی نا تے ماں دی اکھاں چوں آنسو تے رو کے کہن لگی اپنے خامد نہ وے جا جلدی جا تے محبوب نو بلا کے دے آؤ جلدی جا تے دے محبوب نو بلا کے لے آؤ ادھر یہودی نے بچے دا باپ یہودی دے جان لگا دروازے دے سامنے آیا یہودی مڑ کے آ کے بچے دے قریب ہی آیا آ کے کہنے لگا پترا ذرا دس سی تیرا محبوب کیڑا ہے پترا ذرا دس سی تیرا محبوب کیڑا ہے بچہ اپنے باپ کے چہرے والوں ویکھن لگ پیا بول کے کہنے لگا بابا میرا اوے محبوب ہے جڑا جگ دا بھی محبوب ہے رب دا بھی محبوب جڑا جگ دا بھی محبوب ہے تے رب دا بھی محبوب ہے ادھر باپ دروازے تو پیر نکلے تے ادھر کملی والے گلی دی نکر مڑے حضور گلی دا موڑا پردے نا تے ادھر باپ بھی جا رہا ہے ادھر حضور بھی آ رہے ہیں ادھر بچہ اچانک اٹھ کے نا حضرت اپنی ماں کی گودی وچ بیٹھ گیا تے ماں متا چون کے کہنے لگی وے پترا ذرا دس سی تینوں کی ہویا پترا تیرے تو ماں ماری جاوے وے تیری ماں مر جائے ذرا دس سی کی ہویا وے میں پترا کی کتنی عمر وچ اتنا عشق کتھوں لے آیا وے ادھر بیٹا بول کے کہنے لگا اماں جی کہ لگدا جویں میرا محبوب ہی آ گیا وے ماں دے دروازے ولوں ویکھیا کہنے لگی وے پتر دروازے وچ کوئی نہیں پتر بول کے کہنے لگا اماں اے خوشبو واپس دیا نے ایک کملی والا آ گیا اماں جی خوشبوواں دستیاں نے کہ میرا محبوب آ گیا بھئی ادھر میرے کریم آقا آ رہے تھے ادھر بچے دے آخری سانس تے بچہ آخری سانس وچ مبتلا ہے نالے کملی والے دا انتظار کر رہی ہے نالے بول بول کے کہنا یاد تیری دا میں دیوانے بالیا یاد تیری دا میں دیوانے جڑا جڑا کملی والے دی یاد دا دیوا مان کے بیٹھے مل کے پڑے یاد تیری دا میں دیوانے بالیا ہن یاد جابر لے زلفا اے زلفا بالیا ہن یاد جابر لے زلفا ادھر میرے کریم آقا آ رہے ہیں ادھر یہودی دا بچہ بھی دروازے والوں دیکھ رہے ہیں جب میرے کریم آقا اندر آئے نا تو حضور چلدے چلدے کملی والے نا اس یہودی دے بچے دی سراندی والی سائڈ تے آ کے حضور کھڑے ہو گئے تے میرے کریم آقا سر تے پیار دے کے فرمان لگے پتر تو بے لجیاں نال نہیں لائی تو اللہ جبالا نال لائی تھی آپ ایک میں تیری خبر لین واسطے آ گیا ماں تو میرے کریم آقا نے فرمایا پتر ہن میرا کلمہ پڑھ رہا ہے تو میں تینوں گارنٹی دینا
کہ تم میرا کلمہ پڑھ کے میرا غلام ہو جا تو میں تمہیں رب کو جنت لے کے دیواں گا۔ ادھر بچے نے کملی والے دا چہرہ دیکھا تے ادھر اپنے باپ دا چہرہ دیکھیا تے باپ جلدی جلدی بول کے کہنے لگا پترا آخری وقت ہے تے اج جو تیرا محبوب کہندا بس محبوب دی منی جا۔ ادھر بچہ کملی والے دا کلمہ پڑھدا نالے کہندا دو گھڑی دا رکی جا تقدیر لگیاں نو توڑے نبھالن دے ایک دی جان حوالے کر دے سا اس جان دمال کیا لین دے۔ میرے کریم آقا کا کلمہ پڑھیا تو روح پرواز ہوئی تے میرے کریم آقا نے فرمایا صحابہ جلدی کرو میرے یار دی چارپائی اٹھاؤ تے ایک بار میرے یار دی چارپائی لے کے جاؤ میں اپنے یار دا جنازہ آپ پڑھاواں گا۔ ادھر چارپائی اٹھائی بچے دی تے چلتے چلتے میں دنیا دی گلیاں دے وچوں جاندے مسجد نبوی دے کولوں قریب تو گزر کے جڑے جنت البقیع دے اندر آئے نا تے ادھر میرے کریم آقا بھی جا رہا تے ادھر جنازہ بھی جا رہا تے جنازے دے اندر چلتے چلتے نا میرے کریم آقا نے اچانک حضور نے اس طرح اڈیاں اٹھا لیاں تے صحابہ کرام عرض کردے نے کملی والیاں کے پیراں دیاں اڈیاں چ درد تے سونیا سی اپنے کندھیاں تے اٹھا لیندے ہاں تے میرے کریم آقا نے فرمایا نا درد کوئی نہیں۔ عرض کیتی سونیا بچا کی دے میرے کریم آقا نے فرمایا صحابہ خاموش ہو جاؤ۔ ادھر میرے کریم آقا ہور تھوڑا اگے چلے نا جڑے ویلے میرے کریم آقا اگے چلے آپ نے پاپا بار چلنا شروع کر دیتا صحابہ تے کردے نماز آ گئے نا والے ذرا دسو پیراں دے اندر درد کملی والے اسی اپنے کندھیاں تے اٹھا لیندے آ۔ میرے آقا نے فرمایا صحابہ نالا درد کوئی نہیں عرض کیتی کملی والے وجہ کی ہے میرے آقا نے فرمایا صحابہ اج میرے یار دے جنازے اندر اللہ دے فرشتے کہندے آئے نے کہ اج پیر رکھن دی جگہ ہی نہیں ملنی۔ جنازے دے اندر فرشتے نے کو آئے نے کہ پیر رکھن دی جگہ ہی نہیں ملتی۔ میرے کریم آقا چلتے چلتے جدو قبر دے قریب آئے حضور نے جنازہ پڑھایا جنازہ پڑھا کے قبر دے قریب آئے میرے کریم آقا قبر دے اندر اتر کے نا تو میرے آقا نے فرمایا لے آؤ ذرا میرے یار نو لے آؤ میں اپنے ہاتھی دفن کر کے جاواں۔ جڑے ویلے میرے کریم آقا دے ہاتھ یار آیا نا یہودی دا بچہ آیا تے حضرت ابو بکر صدیق چیخ مار کے رون لگ پئے تے میرے کریم آقا نے فرمایا ابو بکر تینوں کی ہویا؟ عرض کیتی کملی والیا کاش کہ کدے اج بچہ نہ ہوندا ایدی جگہ تے میں ابو بکر ہوندا تے کملی والے اپنے ہاتھاں دے نال ہاتھ دے وچ اتار دے سونیا میں تے اس بچے دے وقت تے ناز کر رہا ہوں۔ میرے کریم آقا نے جدوں اپنے یار نوں قبر دے اندر رکھیا نا تے میرے کریم آقا آسمان والوں دیکھن لگ پے میرے کریم آقا پہلے روئے تے پھر مسکرائے۔ صحابہ نے عرض کیتی کملی والیا تہاڈا یار دنیا تو گیا تے سونیا مسکرا رہے ہو وجہ کی دے تے میرے کریم آقا نے فرمایا صحابہ مسکرا اس واسطے رہے ہاں کہ میں دیکھ رہا جنت دے وچ حوراں آپس دے وچ جھگڑا کر رہی نے ایک حور کہندی ہے نبی دا یار میں لینا تے دوسری کہندی ہے کہ نبی دا یار میں لینا۔ اوے ایک بار تو نبی دا تے ہو جا۔ نعرہ تکبیر نعرہ حیدر پیار سے ہاتھا کملی والے نال کرتا ایک بار تو سونے دا ہو تے صحیح کر ذکر مدینے والے دا ادھے وچ بھلائی تیری دے اور ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری دے ایک بار تو کملی والے دا تے ہو کے دیکھ ہے۔ فرمائشہ ہو رہی ہیں کہ حضرت مولانا جامی رحمت اللہ تعالیٰ نے آپ دا بھی ذکر کرو۔ حضرت مولانا عبد الرحمن مولانا جامی رحمت اللہ تعالیٰ نے آپ نا رات دے اندر نعت لکھ لے نسیمہ بے بطحا گزر کن آپ نا شریف ذکر ہے کہ آپ فرماندے نے کہ اے ٹھنڈی ہوا نسیمہ بے بطحا گزر کن کہ جدوں تو ہوائیں ٹھنڈ گئی اے صبح دی ہوا جدوں صبح دی ہوا کو لدی ہے نا انہوں نسیمہ کیا جاندہ بے یہ جڑی صبح دی ٹھنڈی ہوا ہے نا حضرت مولانا جامی لکھ دینے کہ اے ہوائے جدو کملی والے دے روزے تو تیرا گزر ہوگا نا تے جاندی باری میں جامی دا سلام عرض کر کے جانی جے تو حاجہ دل کرے پنجابی میں جے دا ترجمہ سنا دے ہاں تھوڑا جا بولو سبحان اللہ میں تو سبحان اللہ نہیں اخبار ہے تے اپنی ایمانداری نال آکھی جو سبحان اللہ بس مولانا جامی نہیں لکھ دینے آتی اے سونے نوائنی
اندر بیٹھے تے دروازے دے سامنے قافلہ گزریا تے مولانا جامی رحمت اللہ تعالی علیہ آپ نے نگاہ قافلے تے پئی تے فرمان لگے قافلے والے ذرا دسو تے صحیح کتے جا رہے ہو تے قافلے والے وچوں بندہ بول کے کہنے لگا جامی اسی تے کملی والے تے روزے تے جا رہے ہیں تے مولانا جامی فرماندے نے کہ چل چلیے روزے تے میں بھی تے چلنا نا کملی والے تے روزے تے عشق دی آواز ہے کہ چل روزے تے چلیے تے دماغ عقل کہنے لگے کہ تیرے کو تے مال بھی کوئی نہیں پیسہ کوئی نہیں تے تو کیویں روزے تے جائیں گا عشق کہنے لگا کہ سارا کچھ تے روزے تے جامی بس تو ہی رہ گیا تے چل تو بھی روزے تے چلا جا ادھر مولانا جامی قافلے دے نال چلدے چلدے نا سفر طے کرتے کرتے جدو قافلے والے دے سردار کو پوچھتے ہیں مولانا جامی فرماندے نے ذرا دسو تے صحیح کہ مدینہ کتنا کو دور رہ گیا ہے تے قافلے دا سردار بول کے کہنے لگا کہ بس 3 منزلاں باقی رہ گیا وے 3 منزلاں سامنے مکہ آ گیا کہ بس 3 منزلاں باقی رہ گیا وے ادھر مولانا جامی رحمت اللہ تعالی علیہ مدینے والے چلتے جا رہے ہیں نارے کملی والے دیاں ناتاں پڑھدے نے تیرے اے روزے سفر کرتے جا رہے ہیں جڑے والے رات کا سمر آیا دیکھا کہ سامنے سوتر سوار گھوڑے تے سوار آیا آگے کہنے لگے دسو تواڈے وچوں جامی کون ہے مولانا جامی فرماندے نے میں تے پہلی دفعہ آ رہا ہاں مینوں تے جاون والا بھی کوئی نہیں سوتر سوار کہنے لگا میں کملی والے دا پیغام لے کے آیا ہاں ادھر مولانا جامی دوڑ دے آ کے قدم پھڑ لے رو کے کہنے لگے صدقے جاوا یونا راما تو تیرے راما تو کملی والے دا پیغام لے کے آیا وے ذرا دس تے صحیح میں مولانا جامی راگ شوتر سواری کہنے لگا جامی میں پیغام لے کے آیا میرے آقا نے فرمایا سارا قافلہ مدینے آ سکدا وے پر جامی تو مدینے نہیں آ سکدا مولانا جامی دی چیخ نکل گئی رو کے مدینے والے منہ کر لیا رو کے دی سونیا دوسری رات ہی آئی وہی شکر سوار آیا آگے کہنے لگا جامی سنیا نہیں جاتا مولانا جامی فرمان لگے ذرا دسو تے صحیح کی حکم ہے آپ کہنے لگے کملی والے نے فرمایا جامی مدینے نہیں آئے گا مولانا جامی دی ساری رات رونے گزر گئی جب میں صبح ہوئی تیسری منزل طے کرنے لگے سامنے دیکھا کملی والے دا روزہ ہے سامنے کملی والے تیسری رات آئی وہی شکر سواری آیا آگے کہنے لگا جامی سنیا نہیں جاتا مولانا جامی چلتے چلتے شکر سوار سے قریب آئے آگے فرمان لگے ذرا دسو تے صحیح میں مدینے کیوں نہیں آ سکدا ذرا دسو تے صحیح میرے کولوں کیڑی غلطی ہو گئی ہے ادھر شکر سواری کہنے لگا جامی اج دن دن ہو گئے تیری وجہ تو کملی والے زیارت کرائی جا رہے ہیں اج تیری وجہ تو کملی والے دی دیدی ہو رہی ہے میں عرض کیتی کملی والی ذرا دسو تے صحیح جامی کولوں کیڑی غلطی ہو گئی ہے
یار کملی والے نال حضور نے شوتر سوار نے فرمایا جا جامی نو کہہ دے کہ تیرے تو غلطی نہیں ہوئی، بس تیرا عشق اس عروج تے دے، اگر تو میرے روزے تے آ گیا تو میں محمد نو قبر وچ نکل کے تینوں سینے نال لانا پڑے گا۔ اتنا پیار صحابہ کردے نے تے اتنا پیار کس نے بھی کردے نے۔ مولانا جامی حضور نال پیار کر کے دسیا تے مولانا جامی نے نا تے کملی والے نال پیار کر رہے ہیں، ساڈے اسلام دے انہاں نال بھی پیار کردے نے جڑے کملی والے دی نسل ہوے وہ دے نال بھی اتنا پیار کردے نے۔ ایک دن حضرت امام ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے جامعہ دے اندر نا بچیاں کو پڑھا رہے ہیں، جب بچیاں کو پڑھایا تو سامنے مین گیٹ کھلیا ہوئے گا، ادھر دوڑتے دوڑتا نا ایک بچہ دروازے کے سامنے آیا تو حضرت امام ابو حنیفہ نا بچیاں کو پڑھا رہے، طالب علموں کو پڑھا رہے، دورہ حدیث کی کتاباں پڑھا رہے، بخاری شریف پڑھا رہے۔ آپ جب دیکھے نا بچہ سامنے آیا تو آپ اس وقت مسلح تو اس طرح کھڑے ہو گئے نا تو اس طرح ہاتھ بن لے، تو جب بچہ سائڈ پہ آیا آپ پھر بیٹھ گئے، پھر تھوڑی دیر کے بعد اس طرح ہاتھ باندھے پھر کھڑے ہو گئے، پھر تھوڑی دیر کے بعد بیٹھ گئے، تیسری بار پھر کھڑے ہوئے تے شاگرداں کو روزیا نہ گیا، عرض کی تھی حضور کوئی بندہ آندا بھی نہیں تو تسی کھڑے ہو جاندے ہو۔ تے حضرت امام ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے بیٹا تو ہم کی دساں اے جڑے سامنے گیٹ دے بچے کھیل رہے ہیں نا انہاں وچوں ایک سید زیادہ پہ کھیلدا وے، انہاں بچیاں دے وچ ایک سید زیادہ وے، جدوں دروازے دے سامنے آندا تے مینوں ادب دے نال کھڑیا ہونا پیندا وے، کیونکہ میرے نبی دی نسل ہے نا، نسل نال انہاں کو پیار کردے تے کملی والے نال کتنا کو پیار کردے ہون گے۔ آخر دے فرمایا حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ کا عشق سناؤ۔ جدوں میرے کریم آقا مکہ تو مدینہ ہجرت فرمائی تو حضور نے صحابہ کو فرمایا صحابہ آؤ ذرا مدینے دی سیر کر کے میرے کریم آقا سیر واسطے مدینہ تو باہر نکلے نا مشرق وال منہ کر کے حضور نے نا اس طرح اپنے بٹن کھولے تے کھول کے نا سینے تو کپڑا ہٹا کے تے میرے کریم آقا ادھر میرے کو لوگ لمیاں سانساں لے رہے ہیں، اس طرح حضور نے لمیاں سانساں لے رہے ہیں۔ ایک دن گزرا پھر دوسرے دن آ کے اس جگہ پہ کھلو کے مشرق وال منہ کیتا میرے حضور نے تے پھر بٹن کھول کے نا تے لمبیاں سانساں حضور لے رہے۔ پھر تیسرا دن گزریا، جدوں تیسرا دن آیا نا تے پھر آ کے اس مقام تے کھڑے ہو کے نا تو مشرق وال منہ کیتا تے پھر سانساں لمبیاں لے رہے۔ صحابہ کو رہا نہ گیا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بول کے رس کر دے کملی والیا سنیا اج 3 دن ہو گئے نے تسی اس مقام تے آ کے تے بٹن کھول کے سینے تو کپڑا ہٹا کے تے مشرق وال منہ کر کے تے لمبیاں سانساں لیندے تے سنیا وجہ کی دے تے میرے کریم آقا نے فرمایا عمر جدوں میں اس مقام تے آ کے کھڑا ہو کے سانس لینا نا تے مینوں وچوں رحمان دی خوشبو آندی جی، جدوں میں سانس لینا تے مینوں رحمان دی خوشبو آندی جی۔ تے میرے کریم آقا نے فرمایا صحابہ جی سادہ کر کے دسا نا تے ادھر مشرق والی یمن ہے تے یمن دا ایک شہر کرن ہے تے کرن دے وچ حضرت میرے ایک غلام وسدا وے، ایک میرا نوکر تے میرا عاشق وسدا وے تے ادھر صحابہ رض کردن کملی والے جی ایڈا عاشق ہے تے وہ مدینے کیوں نہیں آندا تے میرے کریم آقا نے فرمایا صحابہ او دے بڑے وجوہات نے تے میرے کریم آقا مدینے دے وچ بیٹھ کے نا اس اپنے عاشق دی ایک ایک نشانی دس رہے ہیں۔ صحابہ نے عرض کی تھی کملی والے ذرا دسو تے دی نشانی کی دے تے میرے کریم آقا نے فرمایا صحابہ یوں اٹھ چار لاوے یار دی سنت پوری ہو جاوے اونٹ دی کھل دا لباس پایا آوے ادھر سامنے سارے صحابہ کھلوتے نے میرے کریم آقا ایک ایک نشانی دس رہے ہیں۔ میرے آقا نے فرمایا صحابہ او دے جسم تے پرست دی بیماری آئی ہے او میرا بھی اگے دعا کیتی یا اللہ میری بیماری ٹھیک کر دے، اللہ نے سارا جسم ٹھیک کر دیتا، ایک ہاتھ دے کے درم دے برابر دا
دا عشق لے کے کائنات دے کسے کونے وچ بیٹھ جا بس مدینے آپ ہی خبر ہو جاتی جی ادھر سے عرض کر دیں کملی والے مدینے بیٹھ کے اتنا پیار پہ کر دے ہو تے کملی والے مدینے کیوں نہیں آتا تے میرے کریم آقا نے فرمایا صحابہ ایک دی بڑی ماں ہے بیمار تے اکھاں تو نبینی نے جو میرا حکم مان کے تے اپنی ماں دی خدمتاں کردا وے او اپنی ماں دی خدمتاں کردا اس واسطے میں محمد نوں ملن نہیں آندا کملی والے دی موجودگی دے وچ 20 سال حضرت اویس کرنی حضور دی موجودگی وچ رہنا 20 سال ہے لیکن کملی والے دی زیارت نہیں کر سکے کیونکہ ماں دی خدمت کر رہے ہیں ادھر حضرت اویس کرنی اونٹ چارتے بڑے اختصار دے نال عرض کر رہے ہیں اونٹ چارتے حضرت اویس کرنی آ کے ماں دے قدم پھڑ لے تے عرض کی تھی اماں جی مینوں اجازت دیو کہ میں کملی والا ویکھ کے آواں اماں جی اجازت دیو میں کملی والا ویکھ کے آواں ادھر ماں فرمان لگی تے پتر میں سنیا کہ 8 پار لگدے نے 4 پار جان تے 4 آن لگدے نے تے پتر میرے تیرے جان تو بعد میرا دھیان کون کرے گا حضرت اویس کرنی پھر خاموش ہو گیا پھر دوسرے دن اجازت منگی پھر تیسرے دن جڑے ویلے تیسرا دن آیا اویس کرنی نے آ کے ماں دے قدم پھڑ لے رو کے عرض کیتی اماں جی اج اجازت دے دیو اج بڑا عشق میرا جو بن دیا آوے اج میں ماں جی مینوں کملی والے دی زیارت واسطے اجازت دے دیو ادھر ماں بول کے فرمان لگی اویس پترا میری کون کیئر کرے گا حضرت اویس کرنی ماں دے قدم دبان لگ پے رو کے عرض کیتی اماں جی سنیا ابو بکر صدیق یار ویلے کملی والے دی زیارت کر دینے عمر فاروق یار ویلے کملی والے دی گلاں سن دے حضرت عثمان غنی یار وقت کملی والے دے کول بیٹھے نے مولا علی یار ویلے کملی والے دی زیارت کر دینے اماں جی اج اجازت دے دیا میں کملی والا دیکھیا وا اماں جی تانوں آ کے دساں گا اے سارا جگ بدار والے نے اپنا یار کتنا کچھ سونا بنایا اماں جی اج کو بس کملی والا ویکھ کے آن دیو تے میں تہانوں ہی دساں گا کہ رب نے کتنا کچھ سونا اپنا یار بنایا وے ادھر حضرت اویس کرنی نا ماں کولوں اجازت لئی تے ماں فرمان لگی وے پتر جے ٹوری چلیا نا تے ذرا میرے سراندی پانی رکھ کے جا کچھ کھان واسطے رکھ جا تیرے آن تیرے جان تو بعد تیرے آن تک میں کھاندی رہاں تے پیندی رہاں تے پتر جاندی واری ماں دی گل سن کے جائیں کہ جدوں جائیں نا کملی والے دے مبارک بیت دے اندر مبارک گھر دے اندر تے جے کملی والے گھر مل گئے تے زیارت کر آئی تے گھر نہ ملے تے انتظار نہ کری تیری بڈھی ماں پیچھے میرا انتظار کر رہی ہے ادھر حضرت اویس کرنی دوڑتے دوڑتے مدینے والے جا رہے ہیں جڑے ویلے نا سامنے دیواراں مدینے پاک دی نظر آئیاں تے جا کے چھوٹے چھوٹے بچے نوں بوسے دیندے نے تے بوسے دے کے فرماندے نے بچے تہاڈے وقتاں تے میں بڑا ہی فخر کرنا وا میں تہاڈے وقتاں تے ناز کرنا اوتے سانساں لیندے ہو جتھے میرا محبوب سانس لیندا وے بھائی اس جگہ تے بس جتھے میرا کملی والا آپ وسدا وے آ کے مدینے دیاں گلیاں نوں چومدے نے تے چھوٹیاں چھوٹیاں چیزاں نوں چومی جا رہے نے ادھر ادھر تے ویسے کرنے دوڑ دے آ رہے نے نالے چھوٹیاں چھوٹیاں چیزاں آ کے ضرورت چومدے نے دیواراں چومدے نے ادھر کملی والے دا روزہ سامنے قریب آیا مسجد نبی سامنے لائی ادھر ادھر ویسے کرنی دوڑ دے کملی والے دے گھر مبارک دے سامنے آئیں گے آگے ویسے کرنی نے دروازہ کھٹکھٹایا حضرت عائشہ صدیقہ فرمانیاں نے دروازے تے کون ہے حضرت ویسے کرنی نے اکھاں وچوں آنسو لگ پے رو کے کردے نے کوئی ہووا تے دسا کون اپنی ساری اولاد بٹھا کے نبی دے دروازے تے آیا وا ادھر عائشہ صدیقہ نے فرمایا ذرا دس دے صحیح
چپ نہیں کری سے تری گئے دلداری دلا دے ہونے جائیے کہ پاس ادھر حضرت آواز سے کرنی دوڑ دے باری آئے جڑے بڑے دوڑتے دوڑتے مدینے دی جو پہ پیارے نکلے ادھر میرے کمری والے اپنے بیڑے بھی اندر آئے میرے آقا سے طرح سانسا لے رہے حضرت میں شسی نکار بھی کر دکھانے کمری والے ذرا دسو دسو یہ سانس کیوں لے رہے ہو میرے آقا نے فرمایا یا شام میرا غلام آیا ہے آنکھ پہ چلا گیا ہے پر اپنی خوشبو محمد دے بیڑے چھڑ گیا آپ تے آیا تے چلا گیا بے پر اپنی خوشبوما کملی والے دے بیڑے چھڑ کے گیا بے میرے کریم آقا صحابہ نے فرمایا صحابہ جاؤ دوڑو تو میرے اویس کو بلا کے لے آؤ جلدی جاؤ دوڑو تو میرے اویس کو بلا کے لے آؤ ادھر حضرت اویس کرنی مدینے دی جو تو باہر نکل گئے تو صحابہ کرام دوڑتے کملی والے دی بارگاہ میں چاہے جدوں اویس کرنی مدینے دی جو تو باہر نکلے نا تے اس طرح مدینے میں مڑ کے دیکھیا تے مڑ کے دیکھ کے تے جڑا الفاظ بولیا تے تہاڈا دل کرے میاں صاحب دی زبان تو سنا دے ہاں بول لو تھوڑا جا سبحان اللہ حضرت ویسے کرنی مدینے والے منہ کر کے کہندے نے تو بیلی اتے سبے جگ بیلی تے ان بیلی اے بیلی اپنی ماں دے کول آئے ماں دے کول آئے نا تے آگے جدو ماں دے قدم پھڑے تو زوروں کی طور رو رہے تے ماں بول کے فرمان لگی بے اویس نبی نو دیکھ آیا میں تے ماں دے قدمہ تے اپنا منہ رکھ کے روئی جا رہے تے ماں فرمان لگی بے پتر ذرا دست صحیح کملی والے نو دیکھ آیا میں تے بول کے عرض کی تھی اماں جی انجو لگ رہا ہے جی میں دین تو بغیر دنیا تو ڈر جانا میں تے ماں فرمان لگی بے پتر تو ذرا انتظار کر لینا سی نا تے کملی والے میں زیارت کر کے آنا سی تے پیروں پکڑ کے عرض کرتے ہیں اماں جی زیارت کیویں کراں تو ہڈا حکم سی کہ جے گھر ملے تے زیارت کرنی جے نہ ملے تے واپس آ جانا ہن ایمانداری دی گل کرو اج دا معاشرہ دیکھو اج دا نوجوان گھروں باہر نکلے تے بازار جائے تو نے کدے ماں کولوں نہیں پوچھیا ماں پوچھ بھی لوے بڈھا باپ پوچھ لوے پتر دس کتے چلنا بابا چپ کر تینوں کو پتہ کسے گل دا میرے کو پوچھن والا تو کون ہے اج تے باپ ڈردا اپنے پتر کو پوچھتے ہی کوئی نہیں کہ میرا پتر کتھے راتاں گزار کے آیا تے کتھے دن گزار کے آیا کیڑے چوکاں تے کیڑیاں بیٹھکاں وچ میرا پتر رات گزار کے آیا اج باپ پوچھدے نہیں صرف ڈر دی وجہ تو کدھر میرا پتر مینوں جھڑک نہ مار دے اج ماں نے پوچھنی کہ میرا پتر کتھے گیا وے تے جے ماں پوچھ ہی لوے تے پتر انج بولدا کہ ماں دا کلیجہ ہی سڑ جاندا وے تے ماں بول کے کہندی کہ پترا میں تینوں نہ ہی جمدی تے بہتر سی تے اگر یہ الفاظ کو میرے واسطے رکھے نے ادھر حضرت اویس کرنی اجازت ہے کملی والے دی زیارت واسطے لے رہے ہیں تے کدے کوئی اجازت لے رہے ہیں ماں کولوں اپنی ماں کولوں اجازت لے رہے ہیں زیارت کی کرنی کملی والے دی امام الانبیاء دی زیارت کرنی تے اجازت ماں کولوں لے رہے ہیں ادھر ماں دے قدم دبائی جا رہے ہیں ماں بول کے فرمان لگی وے اویس پتر پریشان نہ آیا میں ماں تینوں دعا دینی آ گیا میں پترا میں ماں آپ تینوں دعا دینی آ گیا اج بھی ماں دعا دے پتر بلی بن جاتا وے اج بھی ماں دعا دے اس پتر دی دنیا بھی بہتری ہو جاتی ہے آخرت بھی بہتری ہو جاتی ہے حضرت اویس کرنی دی امی فرمان لگی نا اویس پتر پریشان نہ آیا میں دعا دینی
والے دا کرے گا تے اویس کملی والا تیرا ذکر کرے گا وہ ایمان دیاں دعاواں نے تے ہور کی ایمان دی دعا ہوے تے اج بھی بندہ اج کوئی ماں دعا دین والی ہوے تے کوئی پتر دین والا ہوے تے اج بھی پتر با جے کوشانی ورگا بن سکدا ویسے کوئی ماں دعا دین والی ہوے تے فرمائش پھر آ گئی کہ حضرت طاہیہ کلبی دا بھی واقعہ سناؤ بس لاسٹ تے اختصار دے نال عرض کر دیاں ایک دن میرے کریم آقا مدینے دی گلی دے وچ جا رہے تے سامنے ویکھ کے بڑا سوہنا جا نوجوان آ رہا ہے تے میرے کریم آقا دی نگاہ دے چہرے تے پے گئی جدے چہرے تے حضور دی نگاہ پے جائے نا جدے چہرے تو حضور دی نگاہ پے جائے پھر کفر دے او دے وچوں آپ ہی نکل جاندا ہے نا کیونکہ نگاہ کملی والے دی پے گئی میرے کریم آقا 10,000 صحابہ دے نال کعبے دا طواف کر رہے جدوں فتح مکہ فرمایا مکہ جدوں فتح فرمایا نا تے 10,000 صحابہ دے نال آپ طواف کر رہے کعبے دا تے طواف کردیاں حضور دے پیچھے نے ایک کافراں دا نوجوان سی فضالہ بن عمیر او بھی حضور دے پیچھے پیچھے طواف کر رہے ہیں تے تھوڑی دیر بعد سین او دا کی سی کہ میں اج کملی والے نوں ماذ اللہ قتل کر دینا انہیں اس طرح خنجر نکالیا تے مڑ کے حضور نے او دے چہرے ولوں ویکھیا جدوں فضالہ دے چہرے ولوں ویکھیا تے فضالہ دا رنگ سرخ ہو گیا تو میرے کریم آقا نے فرمایا فضالہ خیر ہے عرض کی کملی والے کچھ نہیں میں تے اللہ کا کر دیا میرے آقا نے فرمایا فضالہ پتر کعبے دی حدود وچ کھلو کے نبیاں دے سردار اگے جھوٹ نہیں بولی دا اے نبیاں دے سردار اگے جھوٹ نہیں بولی دا میرے آقا نے نگاہ دے چہرے تے پائی جدو چہرے تے نگاہ آئی نا تے فضالہ نے اس طرح ہاتھ جوڑ دے عرض کی کملی والا آیا تے وار کرن سا پر کملی والا میں تے قتل کرن آیا تے تہاڈیاں زلفاں دا تے میں آپ ہی قتل ہو گیا ہاں کملی والے میں تے تہاڈیاں زلفاں دے آپ ہی قتل ہو گیا بس سنے کلمہ پڑھاؤ او جدے تے نگاہ حضور دی پے جائے ادھر میرے کریم آقا نے دیکھا کہ نوجوان آ رہے ہیں میرے کریم آقا دی نگاہ دے چہرے تے پے گئی میرے کریم آقا رات میں دعا کیتی یا اللہ اتنا سونا نوجوان ہے تے اینو جہنم وچ ساڑنا نہیں یا اللہ انہوں میری غلامی دے دے تو میں انہوں جنت دا وارث بنا دے مانگا آپ نے فرمایا خدا ناصر حضرت طاہیہ کلبی رضی اللہ تعالیٰ عنہ حضور نے دعا فرمائی تو صبح ہوندی گئی حضرت طاہیہ کلبی چلتے چلتے کملی والے دے قدمہ میں آ گئے عرض کی تھی کملی والے کلمہ پڑھو میں اختصار دینا بڑی معذرت دینا اختصار دینا عرض کر رہے ہیں حضور دا کلمہ پڑھیا بیٹھ گیا تو ساروں خطاب ہوئی جا رہے ہیں تو میرے کریم آقا نے فرمایا طاہیہ کلمہ پڑھ نہیں تیرے اللہ نے پہلے گناہ معاف فرما دیتے تو روندا کیوں ہے عرض کی تھی یا رسول اللہ تہاڈا رب بے شک پہلے سارے گناہ معاف کر دیتے ہیں پر ایک میرا اتنا بڑا گناہ ہے کہ رب نے مینوں معاف ہی نہیں کرنا میرے کریم آقا نے فرمایا طاہیہ ذرا دس تے سنو کیڑا گناہ نہیں ہن طاہیہ کلبی کملی والے دی بارگاہ وچ اپنا واقعہ بیان کر رہے ہیں حضرت طاہیہ کلبی عرض کرتے ہیں مازاق دے لینا والے ہاں میں 70 قبیلیاں دا آپ سردار ہاں تے کملی والے قبیلے دے وچ دے گھر بچی پیدا ہوندی سی میں آپ نوں دفن کر کے آندا سی کملی والے ایک دن میں تجارت واسطے گیا تے میری بیگم حاملہ سی تے میں اپنی بیگم نوں کہہ کے گیا کہ اگر بچہ ہویا تے پال نہیں تے بچی ہوئی تے دفن کر دیں تے کملی والا میں 3-4 سال کو واپس آیا نا بعد تے میں آ کے اپنا دروازہ کھٹکھٹایا تے اندروں چھوٹی جی آواز آئی تے کہنے لگے کہ دروازے تے کون ہے تے ادھر دروازے تے حضرت طاہیہ کلبی فرمان لگے کہ میں اس گھر دا مالک آیا بس تو کون ہے تو چھوٹی جی بچی بول کے کہنے لگی کہ میں تے اس گھر سے مالک دی بیٹی نا میں تے اس گھر سے مالک دی بیٹی نا طاہیہ نے جو اس بیٹی کو دیکھے نا کہ ادھا رنگ سرخ ہو گیا کہ میں تے 70 قبیلیاں دیا بیٹیاں زندہ دفن کی دیا تے میرے گھر بھی بیٹی آ گئی تے اپنی بیوی نو کہہ کے دیا سا کہ دفن کر دی تے ہلے زندہ بھی ادھر طاہیہ کلبی چلتے چلتے اپنی بیوی دے کول آئے تے آ کے کہنے لگے کہ جلدی کر اس بیٹی نو تیار کر میں انہوں دفن کرن واسطے جانا میں ادھر ماں نے جب اپنی بیٹی دا چہرہ دیکھا نا تے اکھاں وچوں آنسو آن لگ پے تو رو کے آ فرماندی نے کہ طاہیہ اے بیٹی دا چہرہ سیم تیرے ورگا لگدا وے اے تے انج لگدا جویں طاہیہ سامنے کھلوتا وے اے تے سیم تیرے وار تے انج کر اس اپنی بیٹی نو دفن نہ کر ادھر طاہیہ کلبی فرمان لگے نا میں جلدی کی تیار کر میں دفن کر کے آواں ہن بیٹی نو اپنے انجام دا نہیں پتا باپ نے بیٹی نو اٹھایا تیار جدوں ہوئی نہ دے اٹھا کے آپ نے سینے نہ لگایا تے چلتے جدوں آئے نا بازار دے اندر تے بیٹی بول کے کہنے لگی بابا مینوں کھلونے لے کے دیو تے طاہیہ کلبی کہنے لگے کہ بیٹا میں تینوں ہن ہی کھلونے لے کے دیواں گا جدوں چلتے ویران جنگل آیا نا تے بیٹی بول کے کہنے لگی بابا بازار بھی چلا گیا وے ہن تے جنگل آ گیا وے
تے بابا مینوں کھلاونے لے کے دے ہن اس بیٹی نو کی پتا سی اپنے انجام دا اے درداریہ قلبی نے بیٹی نو دھوپے بٹھایا تے آپ ٹویا کڈنا شروع کر دیتا جڑے ویلے ٹویا شروع کیتا نا کڈنا تے باپ دے پشانی تے پسینہ آندا تے بیٹی جلدی جلدی اپنے دوپٹے نال پسینہ صاف کر دی تے نالے رو کے کہندی بابا بڑے سفراں دا تھک کے آیا میں بابا میں تے تیریاں اڈیکاں کردی رہی ہاں کدوں میرا باپ آوے گا بابا انہاں سفراں دا تھک کے آیا تے ہن اودی کام لگ گیا بابا چھڑ دے کام دھوپ بڑی ہے تے کل آ کے کر دواں گا حضرت دایا قلبی عرض کردے نماز آ کے نوالا میری بیٹی کہندی ہے کملی والا بیٹی کہندی ہے چھوڑ دے آگے صبح کام کر نہیں بس کر دے تو تھک گیا میں گا لیکن بیٹی نو نہیں سی پتہ اپنے انجام دا میرا انجام کی ہوے گا حضرت دایا قلبی عرض کردے نے کملی والا جب میں دھویا مکمل کر دیتا میں اپنی بیٹی نو بالا تو پکڑیا کھچ کے ٹوئے دے اندر سنیا بیٹی نے اپنی نگاہ باپ دے چہرے ول کر لئی رو کے کہن لگی بابا میں تیرے کولوں کھلونے نہیں منگا گی بابا میں تیرے کولوں نویں کپڑے نہیں منگا گی بابا میں تیری بیٹی تیرے 4 سال انتظار کردی رہی نا بابا میرا بابا آوے گا میں کھلونے دواں گی بابا اج میں تیرے کولوں کھلونے نہیں منگا گی بابا مینوں معاف کر دے میں تیرے بیڑے بھی نہیں آواں گی بابا میں ساری زندگی انہاں جنگلاں وچ گزار دیواں گی عرض کیتی کملی والیا میری بیٹی ترلے کر رہی ہے مینوں ترس نہیں آیا میں مٹی پانی شروع کر دتی جڑے ویلے بیٹی دے سینے تک مٹی لائی بیٹی نے نگاہ اپنے باپ دے چہرے ول کیتی رو کے عرض کیتی بابا لگدا مینوں تو معاف نہیں کرے گا بابا ذرا ایک باری مینوں اینا تے دس دے بابا دس میرا گناہ کی ہے بابا ذرا دس سی میری غلطی کیڑی ہے بابا مینوں معافی دے دے حضرت دایا قلبی عرض کردے نے کملی والیا جب میرے گردن تک میری بیٹی دی گردن تک مٹی آئی بیٹی نے اس طرح ہاتھ جوڑ لے عرض کیتی بابا مینوں لگدا تو مینوں نہیں چھوڑے گا پر جاندی واری میرا دوپٹہ لئی جا کے میری ماں نوں دے دیوی جدوں میری ماں نوں میری یاد آوے گی اے دوپٹہ ویکھ کے رو لوے گی ماں مرے پہ گئی وہ گئی ویر بلنی میرا بھیلا اے باپ مرے محمد بخشا یوں چڑھ جاتا جے میلا بیٹی نے اس طرح ہاتھ بن لے عرض کیتی بابا مینوں معاف کر دے گا بابا میں ساری زندگی تیرے گھر نہیں آواں گی بابا میں ساری زندگی تیرے کو پیسے نہیں منگا گی بابا مینوں معاف کر دے میرے غریب آقا دی بارگاہ وچ عرض کردے نے کملی والیا جڑے ویلے میری بیٹی دے کول تک آئی بیٹی نے آسمان ول نظر اٹھا لئی عرض کیتی نیلی چھت
لے کے دیواں گا تے نال میں تیری بیٹی نوں بھی تیرے تے راضی کراں گا او اے تے کملی والے دی آمد تو پہلا دیاں گلاں نے اج پھر اسی کیوں نہ اپنے آپ تے مان کریے اج سانو دنیا دیاں عزتاں ملیاں نے حضور دا صدقہ اج سانو بیٹیاں تے ماواں دیاں عزتاں ملیاں نے حضور دا صدقہ کملی والے دی آمد تو پہلا لوگ اپنے بڈھے باپیاں نوں مصر دے بازاراں وچ بیچدے سن منڈی تے جا کے گولیاں لگاندے سن اپنے باپ دے مصر دے بازاراں وچ جا کے بیچدے سن تے بیٹیاں نوں زندہ دفن کردے سن تے ماواں نوں ٹھوکے ماردے سن پر جدوں مذاق دے رہنا والا آپ آیا نا تے کملی والے نے پھر ماواں دیاں عزتاں بھی دسیاں تے بھیڑاں دیاں بھی عزتاں دسیاں بس پھر جڑا کملی والے دا ایک بار ہو جاندا سی پھر اودی ساری خدائی آپ اودی غلام ہو جاندی سی آخر تے اکو واقعہ تے اجازت حضرت ابراہیم دے نال بڑے بڑے بادشاہ ہوئے ایک دن اپنے محل دے اندر نرم و نازک بستر تے آرام کر رہے ادھی راتوں رات ڈلی نہ تے چھت تے کسے دے ٹرن دی آواز آئی جدوں ٹرن دی آواز آئی نا تے حضرت ابراہیم بن ادم فرمانے چھت تے کون ہے جنہوں نے پتا بادشاہ آرام کر رہے ہیں چھت تو آواز آئی کہ اسی اپنا اونٹ تلاش کر رہے ہیں ساڈے اونٹ گواچے نے تے اسی اونٹ تلاش کر رہے ہیں تے ابراہیم بن ادم فرماندے نے کہ چھتاں تے کدے اونٹ ملے نہیں آواز آئی تے چھتاں تو اونٹ نہیں نہ مل سکدے تے انہاں نرم نازک بستریاں تے کہ رب بھی نہیں مل سکدا انہاں نرم نازک بستریاں تے کملی والا بھی نہیں مل سکدا پھر سارا کچھ چھڈ کے بادشاہی چھڈ کے دریا دے کنارے بیٹھ گئے ادھر اپنے کپڑے نوں ٹانگا لگا رہے اچانک سوئی دریا دے اندر گر گئی آپ پانی دے بک بھری جا رہے ہیں جا رہے ہیں درمیان تو ایک بندہ گزریا کولوں ایک بندہ گزریا تے کہنے لگا ابراہیم نے کی کر رہے ہو آپ نے فرمایا میں اپنی سوئی تلاش کر رہا ہوں میں اپنی سوئی تلاش کر رہا ہوں بندہ بول کے کہنے لگا ابراہیم کو بڑا بادشاہ سائیں بڑا سیانا سائیں تے کدے دریا دے وچ سوئی گری بھی کدے مل سکدی ہے تے ابراہیم بن ادم دے چہرے وچ ویکھ کے نا تے مچھلیاں نوں حکم فرمایا مچھلیو ذرا لیاؤ میری سوئی کتھے وے ایک مچھلی نے اپنا منہ کڈیا تے سونے دی سوئی فرمایا یہ تے میں سارا کچھ چھڈ کے آیا میری سوئی لے کے آؤ ادھر دوسری مچھلی نے اپنا چہرہ کڈیا منہ کڈیا تے وچ چاندی دی سوئی فرمایا یہ بھی میری نہیں تیسری نے کڈیا پیتل دی فرمایا یہ بھی نہیں میری ایک مچھلی نے منہ کڈیا تے وچ کوئی سوئی ابراہیم بن ادم نے سوئی پکڑی تے بندہ بول کے کہنے لگا ذرا دسیا جی انہاں عظمتاں کتھوں لگیاں جی تے بس ابراہیم بن ادم بول کے کہنے لگا کرے ذکر مدینے اے والے دا اے دے وچ بلائی تیری ہے اے کرے ذکر مدینے اے والے دا اے دے وچ بالکل آخری شعر میں تہاڈا سر چھڈن لگا بندے پھر بھی متھے لگنا ہوندا وے بالکل آخری شعر تے ہن کوئی زبان خاموش نہ رہے سارے مل کے پڑھیے پیارے ذکر مدینے اے والے دا اے دے وچ بلائی تیری ہے ایک بار تو ہو جا اے سہرے اللہ کریم اپنے پیارے حبیب دا صدقہ سب دا ہونا حاضر ہونا اللہ کریم قدم نکیاں دے ذخیر عطا فرمائے اللہ کریم اپنے پیارے حبیب دا صدقہ فیصل مشتاق صاحب اللہ کریم انہاں دے بیٹے نو تندرستیاں عطا فرمائے اللہ کریم انہاں دے گھر اندر خیر و عافیت عطا فرمائے اللہ تمام دے گھراں نو آباد و شاد فرمائے جنہیں تشریف لے کے آئے ہو اللہ کریم تہاڈے مال جان اولاد رزق دے اندر برکات عطا فرمائے یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ المبین